حکیم جی میں پیر صاحب دی ایک قمیض لے آیا جے، میں پیر صاحب دا کرتا لے آیا جے، میرے پیر صاحب نے علاج کرنا جدوں حضرت سخی سلطان باہودا جناب والا قمیض کرتے نو اس سکھ نے پکڑیا ہے، پکڑ کے نک دے قریب کیتیا ہے، پکڑ کے او نک دے قریب کیتیا ہے، اللہ دی قسم نک دے قریب کرن دی دیر سی او دے دل وچ ہل چل مچ گئی، او دے دل وچ ہل چل مچ گئی ہے، لوگ ویدے پین سکھ حکیم نو کی ہو گئے، دے دل وچ ہل چل مچ گئی، نالے ہل چل ایو جئی مچی ہے، دنیا دے سامنے سکھ نے کلمہ پڑھ لیا ہے، ہل چل ایو جئی مچی ہے کہ دنیا دے سامنے سکھ نے کلمہ پڑھ لیا ہے۔